السلام علیکم جی۔ اچھا جی، اج میرے نال موجود نیں میرے بہت ہی پیارے ویر بھائی حافظ امجد۔ تے ایہہ اج آئے سن ساڈے کول ایتھے، تے ایہناں نے نا میرے نال کوئی گل بات کرنی سی۔ میں کہیا کیوں نہ جو وی ایہناں نے گل بات کرنی اے، اج اسی اپنے ویوراں دے سامنے ایہہ گل کریے۔ السلام علیکم دوستو، میں تہاڈا اپنا ویر حافظ امجد، کبڈی کمنٹیٹر۔ میں چونکہ اج بتالے پہنچیا ہاں آپی عذرا دے کول، ایہناں نے ہمیشہ کلچر دے حوالے نال گل کیتی، پنجاب دے حوالے نال۔ تے جیویں سمجھدے ہو نا کہ بندہ مجبوراً ہوندا اے کہ تسی اینا اچھا کم کردے ہو۔ میرا لہندے چڑھدے پنجاب وچ لوک مینوں چلو جاندے نیں، بڑی محبت کردے نیں، بڑا لوکاں نال پیار اے۔ مینوں سردار ویراں نال وی ہمیشہ گل بات ہوندی اے، راجہ کھیلا جی، بھائی سربجیت چیمہ جی، اوہناں نے وی ہمیشہ ایہناں دے بارے، آپی عذرا دے بارے، کم دے بارے دسیا کہ ہمیشہ اوہناں نے کلچر دے حوالے نال گل کیتی اے، پنجاب دے حوالے نال گل کیتی اے۔ کیونکہ اسی پنجابی ہاں، چڑھدا ہووے یا لہندا ہووے، پنجاب تے اک سانجھا ویہڑا اے۔ تے اس بارے میں اک نظم جیہڑی اے اوہ سپیشلی ایہناں دے واسطے سنانا۔ میں تہذیب تمدن واں تے میں قدراں دی جان، میں شاعر درویش آں لوکو میرے نال جہان۔ کیا بات ہے۔ میری سوچ سمندروں ڈونگھی، میرے جذبے لہر، میں پنڈاں دی مار محبت، میں رونق وچ شہر۔ میں ہالی دے تن دا مڑکا، میں بلداں دی ٹور، میں بوری دے گل دی ٹلی، میں چاٹی دا شور۔ میں واواں دی ٹور نشیلی، میں ندیاں دا گاؤن، میں رتاں دی سوہنی خوشبو، میں چیتر، میں ساؤن۔ میں آں پھل دھرتی دا گہنا، میں پپلاں دی چھاں، میں آں پینگھ دا مست ہلارا، ککلی میرا ناں۔ میں آں چرخا وچ ترنجن، میں تکلا، میں تند، میں ووہٹی دے کن دا جھمکا، میں بازو، میں بند۔ میں الڑ نیناں وچ سرما، میں مہندی دا رنگ، میں مٹیار دے دل دی دھڑکن، میں جھانجر، میں ونگ۔ میں بالاں دا سچا ہاسا، ماں دا نگھ تے سیت، میں بڈھیاں دے دل دی سدھر، میں گبھرو دا گیت۔ میرے ساہ کوئل دیاں کوکاں، میں بینڈے دا راگ۔ کیا بات۔ میں چڑیاں دی چوں چوں جس نال خلقت پیندی جاگ۔ میں آں چڑھدے دن دی لالی، میں سورج دی دھپ۔ واہ۔ میں کاواں دا فجری رولا، میں راتاں دی چپ۔ میں چمٹا، میں جوڑی تونبا، میں ڈھولی دا ڈھول۔ کیا بات۔ میں میلے وچ چھال چھڑپا، میں کوڈی، میں گھول۔ میں رانجھے دے پیار دی ونجھلی، میں مرزے دا تیر۔ میں سوہنی دے عشق دا ورقہ، میں وارث دی ہیر۔ میں پنجاں دی پگ دا شملہ، میں عزت، میں آن۔ میں رسماں ریتاں دا راکھا، میری اچی شان۔ میں راوی، میں بیاس تے جہلم، میں آٹک چناب۔ جیہڑا عشق دے باغ اچ کھڑیا، میں اوہ پھل گلاب۔ کیا بات۔ میں دھرتی تے پیار دا خطہ، میں جنت دا خواب۔ خلص جی مینوں دنیا جانے، میرا ناں پنجاب۔ خلص جی مینوں دنیا جانے، میرا ناں پنجاب۔ کیا بات۔ لو جی، آپی عذرا جی، جنا تسی کم کیتا اج تک پنجابی حوالے نال، ایہہ نظم جیہڑی اے، ایہہ جنے لوک سنن گے، اوہ سمجھن گے کہ ایہدے تے جیہڑا اج تک تسی کلچر دے حوالے نال کم کیتا اے، اوہدا سارا جیہڑا نا جی ترجمہ اس نظم دے وچ ہویا اے۔ واہ۔ تے سپیشلی اسی اج اکٹھے ہوئے آں اس واسطے وی کہ جیہڑی وساکھی اے، وساکھ دیاں کھیڈاں، ایہہ کھیڈاں تے چلو ہے ہی نیں، لیکن وساکھی دے وچ سب توں پہلے جدوں وساکھ دی پہلی ہونی، اودوں واڈھی پینی۔ ہن تے چلو ایہہ موسم چلا انج دا اے، لیکن کل میں ویکھیا کہ کدھرے واڈھی شروع وی ہو گئی اے۔ اللہ دی ذات دے کولوں دعا اے، مالک ایہہ جیہڑے دانے نیں، ایہہ گندم اے، ہر اک دے نصیباں چ کرے تے ہر اک دی زندگی دے وچ آسانیاں پیدا کرے۔ بالکل۔ میں تہاڈے توں ایہہ سوال کرنا اے کہ تہانوں ایہہ جیہڑا کلچرلی کم کرن دا، مینوں تے چلو شوق اے کبڈی دے حوالے نال، کیونکہ اوہ پنجاب دی ثقافت اے، تسی ایہہ کیوں کیتا؟ تہانوں ایہہ چوز کیوں کیتا؟ عام بیبیاں ویکھیاں نیں لوکی، مطلب اوہناں نے چادر نہیں لئی ہوندی، لوک اپنے اپنے فیم لین واسطے پتہ نہیں کی کی کردے نیں۔ تسی اپنا باپردہ ہو کے بڑی سوہنی اپنا جی ویڈیو بناندے ہو۔ خصوصی طور تے تسی اپنے ڈیرے تے ڈنگراں ڈونگراں نال ہی لگے اپنا رہندے ہو۔ تے ایہہ تہاڈا مطلب تہانوں اس بارے کنے ٹرن آؤٹ دتا کہ تہاڈا پہلاں ہی ذہن سی کہ تسی ایہہ پنجابی حوالے نال ہی کم کرنا یا پنڈ دے لیول تے تہاڈا دل سی؟ اونج تے لوک ویکھیا تسی فیم واسطے کی کجھ کردے رہے، کئی اپنا لباس تے کئی کجھ۔ نہیں بھائی حافظ، ایہدے تے سوشل میڈیا دے اُتے کم کرنا نا، پنجابی کلچر نوں پروموٹ کرنا، ایہہ صرف ایہہ نہیں سی کہ میں ہی خالی فیم واسطے ایہہ کم کراں، ٹھیک اے۔ جی جی۔ لیکن ایہہ میری اپنی وی خواہش سی۔ میں کہیا میں اپنے کلچر تے اپنے پنجاب تے جیہڑا نا کم کریے، اسی اپنے پنجاب دیاں رونقاں وکھائیے، اپنے پنجاب دا رہن سہن وکھائیے لوکاں نوں۔ واہ واہ۔ یا دوسرے اوہناں نوں، ملکاں نوں اسی وکھائیے کہ ساڈا کڈا پیارا کلچر اے، ساڈے ایدھر عورتاں وی جیہڑیاں نیں اوہ مرداں توں کم نہیں ہن۔ جی۔ مرداں دے شانے بشانے جیہڑا نا کم کر سکدے آں۔ اس وجہ توں میں جیہڑا نا زیادہ اہمیت اپنے کلچر نوں ہی دتی، ایہدے تے ہی کم کیتا اے۔ بہت thank you جی، بہت زیادہ شکریہ آپی عذرا جی، تسی وی چلو مینوں بلا کے ایتھے عزت بخشی۔ تے میں سارے دوستاں اگے ریکویسٹ کراں گا جیہڑے ساڈے سپیشلی ویکھن والے نیں، اگر نظم اچھی لگے تسی اچھے کمنٹ کرنے نیں۔ انشاءاللہ نیکسٹ ٹائم میں کوئی نویں نظم لے کے تہاڈی خدمت چ حاضر ہوواں گا۔ بہت مہربانی، بہت شکریہ۔ بہت۔